اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ ایہہ چوہدری امتیاز وڑائچ رحیم یار خان توں آئے نیں۔ ایہہ ایہناں دے وڈے بھائی چوہدری نواز صاحب، ایہہ ایہناں دے بھانجے نیں چوہدری بلال اکرم تے چوہدری سفیان دے نال آئے نیں۔ ایہہ کلاچور توں نیں، ایس وچ آئے نیں وی۔ تھوڑی جیہی حاضری ہو جائے، کیونکہ شوقین نیں بڑے، سندے رہندے نیں گھر تے۔ اج ہن ٹائم اس طرح دا وی ٹائم اوتل وی تھوڑا جیہا ای اے، ماہ رمضان وی ہویا، تے چلو تھوڑی جیہی حاضری ہو جائے تے۔ بارش وی لگی ہوئی۔ ہاں، بارش وی، رحمت وی رب دی شروع ہوئی اے نا۔ ہاں، مہینہ وی رحمتاں دا، اوتلوں رحمت شروع وی ہوئی اے۔ توں صاحب میں چوڑا تیرا، تے میں ادنیٰ توں اعلیٰ، فضل تیرے توں صدقے جاواں، او توں ایں میرا رکھوالا۔ تے نور محمد او روشن ہویا، تے آدم اجے نہ ہویا۔ اول آخر دوویں پاسے تے اوہی مالک کھلویا۔ تے جیسے بھانڈے تیسے ای آوازے، تے کیا نیویں کیا اچے، میں نال پلیتی بھریا، تے بول ہوون کد سچے۔ تے اس عجائب باغے اندر آدم دا رکھ لایا، معرفت دا میوہ دے کے تے واہ پھلدار بنایا۔ سکا باغ ہویا مڑ ساوا، تے آن وڑیا وچ مالی، بنے چمن وچ رنگ ہزاراں، تے پھل کڈھے ہر ڈالی۔ اونج تے پہلاں وی مٹی دی ڈھیری سی، تے جس وے ایہہ پنچھی وچوں ٹر جانا جیہڑا اوہدا امر اے، فیر وی مٹی دی ڈھیری اے۔ اوہدے نال ای ایہہ شہر آباد اے۔ تے دانشمنداں نوں سپ نہیں لڑدا، تے اک کھڈوں دو واری، او مڑ مڑ دھوکھے کھان محمد، تے مت جنہاں دی ماری۔ چوہدری امتیاز صاحب، جدوں پتہ لگے پئی اس پاسے مینوں گھاٹا پیا اے، تے فیر وی جے اوتل جائیے تے فیر اپنی غلطی اے نا۔ بندے نوں اینا چاہیدا، بندے نوں عقل کرنا چاہیدا، مینوں ایدھروں گھاٹا پیا، میں اس پاسے نہ جاواں۔ تے ذاتاں دا نہ مان کریں توں، او کڈھ چھڈ دلوں بھلیکھے۔ بلھے ورگے گھر کنجراں دے، اساں سودے ڈھوندے ویکھے۔ تے دانشمندو، او سنو تمامی، تے عرض فقیر کریندا۔ آپوں جے کوئی چنگا ہووے، او ہر نوں بھلا تکیندا۔ تے جیہڑی یاری وچ لالچ کنڈیاں دے نال اڑدی، تے بہتی خوشی اے غمی برابر، اس وچ شک نہ جانی۔ سک جاندے او رکھ محمد، او جنہاں نوں بہتا پانی۔ ممتاز سرکار آہندے نیں، او باغ اندر اک بلبل بولے، تے اوہدے نال بلیندی اک لالی، او جنہاں دا جگ تے کوئی نہیں محمد، او رب اوہناں دا والی۔ ایہہ میاں صاحب ہوراں دا جیہڑا کلام ہے نا، ایہہ جیہڑا اوہناں اپنے حجرے چ بہہ کے پڑھیا نا، اوہدی کتاب بنی ہے۔ جس ویلے باہر نکلدے سن نا، کسے ہور پنڈ جاندے سن ملن کے، جتھے وی جاندے سن، اوتھے جیہڑا بولدے سن، اوہ کتاب دے وچ نہیں۔ تے جیہڑے پڑھنے والے بندے نیں، اوہ فیر آہندے نیں، "یار، ایہہ کتاب وچ نہیں۔" اوہناں نوں ایہہ تے نہیں پتا بئی اوہ باہر وی نکل کے تے بہندے کھلوندے سن۔ میں کافی جگہ تے گیا نا، آکھیا، "میاں صاحب جی ایتھے آ کے ساڈے کول وی رہندے سن۔" تے جیہڑیاں گڈیاں آپے ای اڈیاں، او کدے نہ کرن اچائیاں، او وا گڈیاں چنگیاں اڈیاں، او جیہڑیاں سائیاں آپ اڈائیاں۔ او وا گڈیاں چنگیاں اڈیاں، تے جیہڑیاں سائیاں آپ اڈائیاں، تے بانس وچوں او خشبو نہیں لبھدی، تے رس نہیں لبھدا چھلیاں۔ نیت صاف نہ ہووے محمد، او کجھ نہیں لبھدا وچ چلیاں۔ تے ولی اللہ دے او مردے نہیں، تے کردے نیں پردہ پوشی۔ کی ہویا جے دنیا اتوں او ٹر گئے نال خموشی۔ کچا رنگ او للاری والا، تے چڑھدا لہندا چڑھدا رہندا۔ عشق تیرے دا رنگ محمد، او چڑھیا کدے نہیں لہندا۔ تے ایہہ دنیا اک مسافر خانہ۔ بھائی ریاض، سانوں ٹائم توں نہیں دتا، چلو بھگتا کے شادی ٹر گیا۔ ایہہ دنیا اک مسافر خانہ، اک آوے اک جاوے، او کسے دی کی اے مجال محمد، ایتھے پکے ڈیرے لاوے۔ ایہہ پکا ڈیرا تے کسے دا نہیں۔ تے بھائیا نذیر، اگے سرکار لکھدے نیں، او ٹر گئے یار محبتاں والے، تے نالے لے گئے آسے، او دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے۔ دل نہیں لگدا یار محمد، تے ہن جائیے کیہڑے پاسے۔ او چٹی چادر بمبڑاں والی، او اینوں داغ نہ لا لئیں جنیا۔ محشر دیہاڑے، ہائے ربا کی بنیا۔ تے عذر بہانہ او زور نہیں ٹردا، تے جو آکھے سو کریے، دیگر نوں جے ڈھینا ہووے، تے کاہنوں گھل گھل مریے۔ تے لے فیر یار حوالے رب دے، او میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، او جس دن فیر ملاں